پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مودی حکومت سن مسئلہ کشمیر کے اتنے اقوام متحدہ دی منظور کیتیاں گئی قرارداداں دی ڈٹائی دینا خلاف ورزی کردے ہوئے بھارتی لوک سبھا وچ 2 بل منظور کیتے ہیں، جس کا مقصد مقبوضہ جموں کشمیر اسمبلی انتخابات وچ مسلم اکثریتی نمائندگی کو کٹ کرنا ہے۔ بھارتی ایوان زیرین لوک سبھا سن جموں کشمیر دی تنظیم نو ترمیمی بل منظور کر کے دایا ہے، جس وچ ایک منصوبے دے تحت غیر مسلماں دے واسطے 3 سیٹاں بدائیاں گئیاں ہیں۔ بھارتی لوک سبھا سن ایک اور بل منظور کیتا ہے، جس کا مقصد ریزرویشن قوانین دی تنظیم نو دے نام دے اتے مقبوضہ جموں کشمیر وچ تقرریاں اور تعیناتیاں دے واسطے باہر دے لوکاں دے واسطے دروازے کھولنا ہے۔ مفرور پنڈتاں دے واسطے 2 اور آزاد جموں کشمیر دے بیکار افراد دے واسطے 1 سیٹ نامزد کرنا کشمیری مسلمانوں کو بے اختیار بنانے دی ایک اور کوشش اور سازش ہے۔ انتخابی حد بندیاں دی دوبارہ ترتیب 9 ہندو اکثریتی جموں کو زیادہ نشستاں دینا اور ہن غیر مسلماں دے واسطے 3 سیٹاں نامزد کرنے دا مقصد ہی مقبوضہ جموں کشمیر وچ نو آبادیاتی آبادکاری دے واسطے راہ سارا کرنا ہے۔ بھارتی پارلیمنٹ تے ایوان زیرین لوک سبھا وچ مقبوضہ جموں کشمیر دے متعلق 2 بلاں دی منظوری کشمیری مسلمانوں کو سیاسی اور معاشی طور دے اتے مفلوج کرنے دی ناپاک کوشش ہے۔ مسلم اکثریتی جموں کشمیر وچ ہندو وزیر اعلیٰ مسلط کرنا ہندوتوا قوتاں دے مچروکنے عزائم ہیں۔ RSS BJP ایجنڈا مسلم شناخت والے مقبوضہ جموں کشمیر وچ ہندو تہذیب مسلط کرنا ہے۔ مودی سن آرٹیکل 370 کو ختم کر کے کشمیری مسلمانوں کو بے اختیار کرنے دی راہ وچ رکاوٹاں پہلا ہی تھی ختم کر کے دیا ہیں۔ مقبوضہ جموں کشمیر کو نو آبادیات وچ بٹانا RSS اور BJP دا چروکنا خواب رہا ہے۔ پاکستان سن 2 دیہڑے پہلا مقبوضہ جموں کشمیر دے متعلق بھارتی ایوان زیرین وچ منظور کیتیاں گئیاں 2 بلاں دے اتے رد عمل دا اظہار کردیا ہویا مقبوضہ جموں کشمیر دے اتے بھارت تے ناجائز اور غاصبانہ قبضے کو برقرار رکھنے دا ایک اور فریب قرار دیتا ہے۔ بین الاقوامی برادری کو مقبوضہ جموں کشمیر وچ مودی دے ناپاک منصوبیاں دا نوٹس کرنا چاہیے۔